ناظرین، میں تہاڈا اپنا میزبان چوہدری اختر اسماعیل رجوکا تے میں جتھے ہن موجود ہاں، جھنگ چنیوٹ روڈ، بھوانہ، جتھے میں ہن وداں جناب۔ تے ایہہ جیہڑی کارپٹ سڑک ہے، ایہہ بن گئی ہے تے اسی انہاں تمام اداریاں دے انتہائی مشکور ہاں جنہاں کہ اپنا دن رات وقف کر کے ایہہ سڑک دے بناون وچ اہم تے خصوصاً بالخصوص جیہڑا مہر ثقلین انور سپرا ہے، انہاں دی بڑی کاوش ہے کہ جیہڑی ایہہ کارپٹ سڑک بن چکی ہے۔ لیکن ایتھے اسی ہور وی گل کرساں بھئی جیہڑی ایہہ کارپٹ سڑک ہے، ایہہ بہت زیادہ تیز بنی ہوئی ہے۔ ایتھے سپیڈ بریکر اگر لگ جاون تاں جیہڑے حادثات ہوندے نیں اوہ شاید نہ ہوون، اوہ حادثات وچ کمی واقع ہو جاوے۔ نال ہی جناب شہر سکول ہن، بچے آندے جاندے نیں، موٹر سائیکل والے تیز رفتاری وچ آندے نیں، جس توں حادثات ہوندے نیں۔ لیکن اگر سپیڈ بریکر بن جاون تے حادثات وچ شاید کمی واقع ہووے، شاید ہووے ہی نہ حادثہ۔ تے اسی اعلیٰ اتھارٹی نوں وی ایہہ ضرور اپیل کرساں پئے تے بھوانہ شہر وچ جیہڑے سپیڈ بریکر ہن، اوہ لازمی بننے چاہیدے۔